بسم اللہ الرحمن الرحیم۔ آزاد ہو کے محبت کرن والے لوگو، تصوف نوں سمجھن والے لوگو، محبت دی ونڈ نوں جانن والے سجنو تے بیلیو تے مترو، جیہڑا ٹاپک ہن تہاڈے سامنے پیش کرن لگا، رانجھا جوگ لے کے خاک در خاک ہو کے کھیڑیاں کولوں ہیر لے آؤندا۔ جس لے راجے ادلی دی جوہ آؤندی ہے، راجے ادلی دی جوہ کی ہے؟ ساڈے عمل۔ اسی جدوں عملاں دی بارگاہ اپنی لاواں گے، چنگے عمل چنگا فیصلہ کرن گے، بھیڑے عمل بھیڑا فیصلہ کرن گے۔ میرے سجنو، بیلیو، مترو، میں صدقے جاواں سید وارث شاہ سرکار دے۔ اوہ فرماندے نیں کہ جدوں تسی جوگی بن کے خاک در خاک ہو کے تے کھیڑیاں کولوں ہیر لیاؤندے ہو تے راجے ادلی دی جوہ چ آؤندے ہو تے فیر وی سونا نہیں۔ اوئے ہوئے، فیر وی رکنا نہیں، فیر وی کمے ہی لگا رہنا، منزل قبول نہیں کرنی۔ میرے سجنو، بیلیو، مترو، صدقے وارث پاک دے۔ اوہ فرماندے نیں کہ جدوں راجے ادلی دی اپنے عملاں دی جوہ چ آ گئے نا، تے ریلیکس ہو گئے کہ جوگ وی لے لئی، کھیڑیاں کولوں ہیر وی لے آندی، تے رانجھا تے ہیر اودوں راجے ادلی دی جوہ چ آ کے لیٹے، نیند آئی، اللہ اکبر۔ تے رانجھا جوگی انج جدوں سر رکھ کے ستا، تے میرے پیر سید وارث شاہ فرماؤندے نیں کہ ہیر آکھدی ہے، ہو ہیر آکھیا ستے سو سب مٹھے، ہیر آکھیا ستے سو سب مٹھے، نیندر ماریا راجیاں رانیاں نوں۔ نیندر ولی تے غوث تے قطب مارے، ہو نیندر ماریا راہ پدھانیاں نوں۔ اس نیند نے شاہ فقیر کیتے، رو بیٹھے نے ایہہ وقت وہانیاں نوں۔ نیند حسن حسین شہید کیتے، تے کٹھے کربلا وچ شہانیاں نوں۔ نیند ہیٹھ سٹیا سلیمان تائیں، نیند ہیٹھ سٹیا سلیمان تائیں، او دیندی نیند چھڈا ٹکانیاں نوں۔ نیند ذبح کیتا اسماعیل تائیں، ہو یونس پیٹ مچھی وچ پانیاں نوں۔ نیند پت یعقوب دا، او نیند پت یعقوب دا کھوہ باہیا۔ تے سنیا ہوسی یوسف دیاں وانیاں نوں، نیند شیر تے دیو امام کٹھے ہو، نیندر ماریا وڈے سیانیاں نوں۔ ہابیل قابیل دا جنگ ہویا، چھڈ گئے نیں قطب ٹکانیاں نوں۔ خواہش حق دی قلم تقدیر وگی ہو، موڑے کون اللہ دیاں بھانیاں نوں۔ تے ستے سوئی وگتڑے وہم وانگوں، ایہہ غالب نیند ہے دیو رنجھانیاں نوں، رانجھے ہیر نوں بنھ لے چلے کھیڑے ہو، دوویں روندے نیں وقت ویہانیاں نوں۔ نیند فجر دی قضا نماز کردی، نیند فجر دی قضا نماز کردی، شیطان دیاں تمبواں تانیاں نوں۔ نیند نال زلیخا دے کئی کیتی ہو، تے خبراں پچھیے درد رنجھانیاں نوں۔ نیند ویکھ جو سسی نوں وقت پایا، تے پھرے ڈھونڈدی یار ویہانیاں نوں۔ نیند مرزے دا سیس کٹا دتا ہو، گھت ککھاں دے وچ پھکانیاں نوں۔ مارے نیندراں دے، مارے نیندراں دے نہ تاب آئے، ایہہ مارے نیندراں دے نہیں تاب آئے، ایہہ رہیاں حسرتاں نیند ستانیاں نوں۔ ایہناں ویلیاں نوں پچھوں یاد کرسیں، ہائے جٹی ہیر دے سخن الانیاں نوں۔ کسے تتڑے وقت سی نیوں لگا، کسے تتڑے، کسے تتڑے وقت سی نیوں لگا، اساں بیجیا بھنیاں دانیاں نوں، ساڈے تن ہتھ زمیں ہے ملک تیرا۔ ہو وارث شاہ کیوں ولیں ولانیاں نوں، او ساڈے تن ہتھ زمیں ہے ملک تیرا۔ ہو وارث شاہ کیوں ولیں ولانیاں نوں۔ میرے دوستو، انج رانجھے سر رکھیا تے ہیر آکھدی اے، وقت سون دا نہیں سی، وقت سون دا نہیں سی، ہیر واری اے زوراوری توں مکھ لپیٹیا وے۔ ہائے ہائے مٹھی مت نہیں لیا۔ ہو ایہہ دتی عقل ہزار جو گیٹیا وے۔ وس پیوں توں ویریاں ڈاڈھیاں دے کی واہ ہے مشک لپیٹیا وے۔ ایہہ پنڈا چابکاں نال ادھیڑدے سن۔ ہو میاں رانجھیا حسن ولیٹیا وے۔ کھلی بانہہ کر کے، کھلی بانہہ، کھلی بانہہ کر کے ہیر آکھدی اے، میرے بس نہ کجھ گمریٹیا وے۔ جیہڑا کھنڈیا وچ جہان سارے، ہو نہیں جامنا مول سمیٹیا وے۔ روز حشر دے وچ حساب ہوسی۔ روز حشر دے وچ حساب ہوسی، تیرے نال ہی میاں رنجھیٹیا وے۔ بنا عمل دے نہیں نجات تیری، ہو ماریا جائیں گا قطب دیا بیٹیا وے۔ میں آکھنی آں اٹھ جا جھبدے، ایتھے کاس نوں زمیں تے لیٹیا وے۔ دیس ویریاں دے وچ کوک ستوں، ہو کیتی سرت نہ ہوش سلیٹیا وے۔ راجہ عدلی ہے، راجہ، راجہ عدلی ہے تخت تے عدل کردا، تے کھڑی بانہہ کر کوک سگریٹیا وے۔ ویلا بیتیا۔ ہتھ نہ آوندا اے۔ ہو میاں رانجھیا سمجھ بیٹھے ٹھیا وے، اثر صحبتاں دے کر جان غلبہ۔ ہو اثر صحبتاں دے کر جان غلبہ، جا راجے دے پاس جٹے ٹھیا وے، چاندی کلی تانبا ہووے ترت سونا۔ ہو جے تاں کیمیا نال چمٹیا وے، نہیں حور بہشت دی ہو جاندا، نہیں حور بہشت دی ہو جاندا، گدا گدا زری دے نال، او گدا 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 زری دے نال لپیٹیا وے، گول گل نوں مارنا وچ کناں، گول گل نوں مارنا وچ کناں۔ وارث شاہ سن جٹ کھچریٹیا وے۔ سجنو، بیلیو، مترو، کھیڑیاں راجے نوں کہیا، دوویں راجے دے دربار چ پیش ہوئے۔ راجے سزا دینی چاہی۔ حضرات محترم، جدوں عاشق دی ہا پیندی ہے نا، میرے پیر وارث شاہ سرکار فرماندے نے کہ عرش رب دا اے، دل عاشقاں دا، جیہڑا رنج کردا ہوندا اے ناس پائی۔ تو جدوں آہ ماری ہیر تے رانجھے عاشق نے، عاشقاں نے، سماعت فرمانا، لجپال فرماندے نے۔ ہاں، عاشقاں دی ہن اگ مچی، آہ عاشقاں دی ہن اگ مچی، ویکھ رب دیاں بے پرواہیاں نوں لگی اگ چوطرف جاں شہر سارے۔ ہو لگی اگ چوطرف جاں شہر سارے۔ ہائے تے کیتا صاف جھگیاں جھائیاں نوں۔ سارے دیس وچ دھم تے شور ہویا، خبراں پہنچیاں پاندیاں رائیاں نوں۔ راجے پچھیا ایہہ کی ظلم ہویا؟ ہو کوئی دسو رے ایہناں گواہیاں نوں۔ میرے پیارے دوستو، کلام دے درمیان بولنا تے نہیں چاہیدا، لیکن جیہڑی مالک نے گل عطا کیتی، سائیں سچے سائیں نے نظر دا فیض، ایہدے وچ اک گل میں وچ کلام دے ضرور کراں گا معذرت دے نال۔ جنی تسیں رپورٹ، ہدایت، سبق، انفارمیشن حاصل کردے جاؤ گے، اونی پچھ ہوئے گی۔ جنیاں کتاباں پڑھو گے، جنے درویشاں کول جاؤ گے، جنا علم حاصل کرو گے، اونی پچھ ہوئے گی۔ ایہدا مقطع، مقطعے دے وچ جان ہے، سماعت فرمانا۔ ایہدی اک مثال، اک درویش دے کول 40-50 ملنگ درویش مرید بیٹھے سن۔ تے اک پڑھیا لکھیا بندہ اوہناں بابیاں نوں کہندا، "پیر جی، ایہناں نوں کہو نماز وی پڑھیا کرو۔" تے اگوں درویش فرماندے نیں، "میں کدی نہیں ڈکیا، لیکن جے میں کہہ دتا تے ایہناں نوں پڑھنی پینی۔" تو لجپال فرماندے نیں کہ سارے دیس وچ دھم تے شور ہویا، خبراں پہنچیاں پاندیاں راہیاں نوں، راجے پچھیا ایہہ کی ظلم ہویا ہو، کوئی دسو رے نا گواہیاں نوں۔ پرشن لا نجومیاں خبر دسی، کی دوس ہے قلم سیاہیاں نوں، رب عاشقاں دوہاں دی ہا سنی ہو، بدلہ ملیا اے ظلم کمائیاں نوں۔ پئی آن از غیب دی ایہہ آتش، او لگی محلاں تے کلیاں کھائیاں نوں، جے توں سد کے دوہاں نوں کریں راضی ہو، رب بخشے گا سب گناہیاں نوں۔ راجے حکم کیتا، راجے حکم کیتا، کھیڑے کرو حاضر، او نہیں جاندے ضابطے شاہیاں نوں۔ لوکاں آکھیا فقر بددعا دتی ہو، راجے بھیجیا ترت سپاہیاں نوں۔ آکھن کھیڑیاں نوں چلو ہووو حاضر، کھیڑے پھڑے نی ویکھ کے کاہیاں نوں۔ ہیر کھوہ لئی، کھیڑے دھک دتے ہو، تے تساں چاڑھساں سولیاں پھائیاں نوں۔ حق رانجھے دا، حق رانجھے دا ہو، حق رانجھے دا ایہہ ہے ہیر جٹی، اٹھ پئے ہو مگر کیوں راہیاں نوں۔ سانوں پرتو ایہناں وکھا دتا، سانوں پرتو ایہناں وکھا دتا۔ کل خبر ہے پالیاں راہیاں نوں۔ او میرے سجنو، نہایت توجہ۔ کھیڑے ہو، کھیڑے ہو، کھیڑے ہو مایوس سب اٹھ چلے۔ تے بیٹھے جھوردے داغ سیاہیاں نوں۔ وارث سوم ثلاث دی پچھ ہوسی، وارث سوم ثلاث دی پچھ ہوسی ہو، ایہناں دین ایمان اگاہیاں نوں۔ وارث صوم صلوٰۃ دی پچھ ہوسی، ایہناں دین ایمان اگاہیاں نوں۔ بلھے شاہ سرکار فرماندے نیں، اکو الف تیرے درکار، علموں بس کریں او یار، اکو الف تیرے درکار۔ میرے سجنو، بیلیو، مترو، جدوں کھیڑیاں نوں پھڑ کے رانجھے کھو کے رانجھے نوں ہیر دے دتی، دربار چ آئے، حاضر ہوئے جدوں، لجپال سید وارث شاہ فرماندے نیں، دوویں راجے دے آن حضور ہوئے، دوویں راجے دے آن حضور ہوئے، دوویں راجے دے آن حضور ہوئے، دوویں راجے دے آن حضور ہوئے۔ راجے آکھیا حق نوں تک ہیرے، مسلمان ہیں توں نہیں مال زادی ہو، دل وچ نہ رکھ توں شک ہیرے۔ کوئی کرے زیادتی مار سٹاں، تے رشوت خوریاں دے وڈھاں نک ہیرے۔ ددھ وچوں میں، ددھ وچوں میں پانی نوں چھان کڈھاں ہو، تے چھڈاں سچ تے جھوٹ تڑک ہیرے۔ بھلے برے ایتھے آن رجوع ہوئے، او جنوں دھکنا اے دے دھک ہیرے۔ ایہو ویلا ای سچ دے بولنے دا ہو، سر تے ویکھدا ای شاہ فلک ہیرے۔ لعنت رب دی پوے پھٹکار اوہناں، جھوٹ بولنے دی جنہاں لک ہیرے۔ ایہہ ول جھوٹ دی مول نہ ہری ہووے ہو، چھانگی پتری رہے چھڑک ہیرے۔ ول جھوٹ دی مول نہ ہری ہووے ہو، چھانگی پتری رہے، چھانگی پتری رہے چھڑک ہیرے۔ جھوٹ جیڈ نہ سخت آفات کوئی، سچ جھوٹ نوں کریں طوق زنجیر ہوسن ہو، تے پیریں بیڑیاں پون کھڑک ہیرے۔ جدوں سچ اتے نیت ہوگ تیری، پردے رب لیسی سارے ڈھک ہیرے، سچ آکھنوں ذرا نہ سنگ رکھیں ہو، مونہوں بول ہو کے لا تڑک ہیرے۔ بیڑے سچیاں دے، بیڑے سچیاں دے پار لنگھ ویسن، ایہہ تاں عالماں نوں خبر پک ہیرے۔ میں انصاف کر کے تینوں آکھنا ہاں ہو، دلوں رکھ نہ ظن پلک ہیرے۔ تصدیق بالقلب دھیان کر کے، تصدیق بالقلب دھیان کر کے، کھول دل دیاں کناں دے ڈک ہیرے، پیا معاملہ قول اقرار والا ہو، کہیے منہ تے پھیر کی جھک ہیرے۔ پلہ اوس دا، پلہ اوس دا پکڑ لے جا بی بی، پلہ اوس دا پکڑ لے جا بی بی، جیہڑا جاننی اے حق پک ہیرے۔ وارث شاہ ایمان نوں صاف کر کے ہو، باہوں پکڑ لے جا بے شک ہیرے۔ جدوں ایہہ گل ہوئی تے ہیر تے رانجھا دعا کردے نیں۔ سجنو، بیلیو، مترو، لجپال سید وارث شاہ، سب کجھ قربان کر دئیے ذات توں، صدقے جاواں۔ دوویں ہیر تے رانجھا فیر دعا کس انداز کردے نیں؟ رب فضل کیتا، راجے عدل کیتا، دتا یار نوں یار ملا میاں، میاں اوہناں مڈھ قدیم دی دوستی سی ہو، جانے رب رسول خدا میاں۔ ہیر کھوہ کے رانجھے دے ہتھ دتی، کیتی جوگی نے خیر دعا میاں۔ رانجھے ہتھ اٹھا دعا منگی ہو، اللہ پاک دی صفت ثنا میاں۔ تیرے حکم تے ملک وچ خیر ہووے، تیری دور ہو کل بلا میاں۔ گھوڑے، اٹھ، ہاتھی، دم توپ خانے۔ ہو، ہو، ہند سندھ تے حکم چلا میاں۔ ان دھن، ان دھن تے لچھمی، ملک دولت، او نت ہووسی دون سوا میاں۔ وارث شاہ رب آبرو نال رکھے، وارث شاہ رب آبرو نال رکھے۔ ہو، میٹھی مٹھ عید لنگھا میاں۔